ناظرین عوامی نیوز پارا اواں کے کیم بریک نو ڈیندا ہلوں تے اسلام کوٹ میں مٹھی جی عدالت پورهيت کے زخمی کرن دے کیس میں چین سڪيورٽي گارڊز خلاف کیس داخل کرن جو حکم دئی چھڈیو ہے۔ کوئل مائننگ کمپنی جو سڪيورٽي اہلکار کمانڈر سید کاشف رضا، سڪيورٽي انچارج قمر گارڈ حنیف ۽ انجینئر حسین ڈسکوک جوابدار نامزد ہن۔ ناظرین عوامی نیوز پارا اواں کے کیم بریک نو ڈیندا ہلوں تے اسلام کوٹ میں مٹھی جی عدالت پورهيت کے زخمی کرن دے کیس میں چین سڪيورٽي گارڈز خلاف کیس داخل کرن جو حکم دئی چھڈیو ہے۔ کوئل مائننگ کمپنی جو سڪيورٽي اہلکار کمانڈر سید کاشف رضا، سڪيورٽي انچارج قمر گارڈ حنیف ۽ انجینئر حسین ڈسکوک جوابدار نامزد ہن۔